کرنے دی ودی آئی اللہ دے نبی میں بیٹی دا پیار تے لاڈ دیکھیں میرا دل نہ دا میں اپنی بیٹی کو زندہ دفن کراں لکائی رہ گیا چھپائی رہ گیا لیکن دنیا تانے مرے دی رہ گئی ہے آخر کار میرے کے برداشت نہیں تھیا اللہ دے نبی میں اپنی بیٹی کو تیار چا کرائے ارادہ کی تم جنگل بر بیابان جگھن وینا اور ون کے زمین دے اندر کھڈا مار کے دفن کر دینا چنانچہ اللہ دے نبی بیٹی تیار ہو گئی ہے تے ایویں تیار نہ تھی دی آئی لیا دیتے میں بہانہ بنائے میں تے کو سیر کراون واسطے نے وندہ ارادہ ہے میری بیٹی جلدی نال تیار تھئیے تیار ہون دے بعد میں اندہ ہاتھ پکڑے کہیں اپنے مونڈے تے رکھیں تاکہ اپنی بیٹی کو زندہ دفن کراواں یا رسول اللہ میرا ضمیر میں کو ملام کرندہ رہ گئے لیکن جو بیٹی دیاں پیاریاں تے تتلیاں باتاں میں سندہ رہ گیا اللہ دے نبی دل تے نادا لیکن جہالت دا زمانہ لوگاں دے تانے دا دورہ میں اپنی بیٹی دا ہاتھ پکڑ کے جنگل روک کر کے بیا وینا اگو بیٹی پیار بھرے انداز لال تے محبت بھرے لبو لہجے نالا دی ودیے ابا جی کیڑی جگہ دا ارادہ ہے ابا جی کیڑی جگہ دا ارادہ ہے آج کیڑی شے گھن کے دیوان دا ارادہ ہے ابا جی آج کیڑی شے دیوان دا ارادہ ہے ایک گال کرنا گوارا نہ تھی دی آئی میرا دل بڑا اداسا ابا جی سن کے میرا دل بڑا غمگینا اللہ دے نبی چنانچہ جنگل دا علاقہ آگئے میں زمین دا کھڈا مارے میں اپنی بیٹی کو نال چا کھڑائیں کھڈا مریں دا کھڑا مٹی سٹیں دا کھڑا ہوا دا جھولا تے جھونکا ہے مٹی میرے چہرے تے آ پئیے اے بیٹی میری دوڑ کے آئیے بیٹیاں کو نہ ستایا کرو ماں باپ دا دکھ کریں بیٹیاں برداشت نہیں کریں جا ماں باپ تے تکلیف آوے کریں دھیری تے بیٹیاں برداشت نہیں کریں جا اے پوتر دا پتھر دل لے اپے دا رومن برداشت کرے سی اے بیٹے دی جرت دے اے اپنی اممہ دا پوچھن تے دوبٹا ناؤمن برداشت کرے سی ماں تڑپے بیٹی برداشت کرے اے جا کریں تاریخ چی نہیں آیا ابا تڑپے تا بیٹی برداشت کرے اے جا کریں تاریخ چی نہیں آیا جلدی نال توڑ کے کپڑا اپنا چاہ کر کے آکے میرے منہ دی مٹی صاف کریں دی رہ گئی ہے کیا پتہ ہی کملی کو کے کھڈا میرے واسطے قبر بیا بن دے اے اپنے امنا دی مٹی اپنے ابے دی مٹی صاف بھی کریں لیے اللہ دے نبی میرا دل پتھر دل بن چکا میرا ضمیر میں کو ملام تا کریں دھرائے گئے آخر کار کھڈا لگ گئے میں اپنی بیٹی کو کھڈے چے دفن چا کیتے وہ کھڈے چے دفن کیتا اسا ماں دے پیٹے چی دفن کر دیتی ہے وہ کھڈے چے دفن کیتا اسا پٹواریں کو پیسے دے کے اپنی بیٹی کو مردہ لکھا کے دفن کر دیتے سے انہیں کھڈے چے دفن کیتا اسا اپنے بیٹیاں دے حق دیوان دے چکرے چے اپنے بیٹیاں کو مردہ لکھا دیتے سے وہ معاشرے تیرے میرے معاشرے کیا فرق کریا اللہ دے پاک نبی میں اپنی بیٹی کو کھڈے چے کھڑا کر دیتے میں اللہ دے پاک نبی میں مٹی سٹنا شروع کر دیتی ہے اے حال بیٹھا دے میرے نبی رحمت دے اکھاں میں جو آنسوں آگئے صحابہ دن بس کروئی آرہ دیتا نے پیا نبی کریم دی طبیعت بڑی خراب ہو گئی ہے اللہ دے نبی دے آنسوں چولا پوس گئے داڑی پوس گئی ہے حیاء کر بس کر اللہ دے نبی فرمائے کچھ نہ کھو ایک درد بری کہانی سنا ورنو میں محمد دا دل بڑا نرم پیا تھی دے اللہ دے نبی مٹی سٹنا شروع کی تھی ہاتھ بد کیا دیئے ابا جی کدائی زندگی ہے جو تیرے کے کہیں شاید سوال نہ کرے سو ابا جی میں کو کھڈے دے اندر دفن نہ کرو کدھیں جنگل جو چھوڑاؤ میں کو بھی دنیا تے بھی قوم دے لوگ چاہے سن ابا جی میں کو زندہ دفن نہ کرو اللہ فرمائے دے ساکو مذہب اسلام دا تعارف ہی کہے اسا اسلام دے مذہب کو جان دے نہیں اسا اگر جان دے ہوں دے کدیں دھی بین دا حق نہ کھندے مذہب اسلام کو اسا سنجان دے ہوں دے تے اسا کہیں دے حق نہ رڑکیں دے اگر اسا مذہب اسلام دی پہچان کر دے ہوں دے تے کدیں اسا نہ سن کے نمازہ نہ چکیں دے اگر اسا مذہب اسلام کو جان دے ہوں دے اسا اپنے ماں باپ دی توہین تے نہ فرمانی نہ کریں دے اے حلال دی جگہ تے حرام
حرام کاروبار نہ کریں دے پانی دی جگہ تے شراباں دا استعمال نہ کریں دے جھوٹیاں قسماں چاہ کے لوگاں تے بہتان نہ لیں دے اصل وجہ ہے رولا ہے چکر ہے وڈے بن گئے تاجر بن گئے دکاندار بن گئے کاروباری بن گئے حاجی بن گئے کوٹھی بنا چکے ہیں گاڑی گھن چکے ہیں پیسہ بنا چکے ہیں بینک بیلنس بنا چکے ہیں اولاداں پرنا چکے ہیں وسطیج بڑا نا کما چکے ہیں نہیں پتہ تا اسلام دا نہیں پتہ دین دا نہیں پتہ رب دے قرآن دا نہیں پتہ رب دے رسول دی حدیث دا نہیں پتہ ہر شے دا پتہ ہے زمین دی زراعت دا پتہ ہے زمین دے فصلیں دا پتہ ہے دنیا دی جٹاکی دا پتہ ہے دکانداری کر کے گاہک کو کیل کرن دا پتہ ہے دنیا کائنات دے روڈاں تے آ کے سفر کرن دا پتہ ہے گاڑی چلا کے گاڑی وچ بیٹھ کے دنیا کائنات دی ریکارڈنگ چلا کے لائیو چلاون دا پتہ ہے لوگاں دے حق کھاون دا پتہ ہے اللہ دی قسم چا کے آدم معزز سامعین اگر نہیں پتہ ہی مقدس کتاب دا نہیں پتہ اگر نہیں پتہ تا رب دے دین دا نہیں پتہ اگر نہیں پتہ تا اسلام دا نہیں پتہ اسلام رو رو آہیں بھریں دا در در تے ویندا تے گل کوئی نہ لیندا آج مظلوم ہے تا اسلام نہ آشنا ہے تا اسلام آج اوپرا پرایا تے غیرہ ہے تا اسلام اگر آج زیادتی کی دیوے پئیے تا اسلام نال اللہ فرمے دے چکرے ہے رو لائے ہے اگر تسا اسلام دی شان سمجھو ہاں میں اللہ تو کوئی عزت تاج پویں دارا سا کوئی اسلام دا کو پتہ بولو یار اللہ دی قسم پتہ دیکھ سو میرو ذرا نہیں پتہ جنہیں کو پتہ ہا نا گردنا کٹا گیا جنہیں کو اسلام دا پتہ سولی تے چڑھ گیا حضرت خبیب کو مکے والے اکٹھا کر کے پورے مکے چوتے پھٹے تے چڑھا کے پھانسی دیون دا ارادہ کیتا نے پورا مکہ اکٹھائے لوگ آدن خبیب ایک گال کر جا جیڑا کم میرے نال پیا تھی دے میرے نبی پاک نال تھی پویا اساں تے کو چھوڑ دے سو حضرت خبیب آدن اگر سارے سونے نبی پاک دی تلی مبارک تے کنڈا لگے اساں او برداشت نہیں سے کریں دے تے آکوں جو ایویں تھی وے جنہیں سارے نال پیا تھی دے خبیب جان لے سکتے نبی دی گستاخی نہیں کر جنہیں اسلام سمجھے انہیں گردنا کٹوائیں جنہیں اسلام سمجھے اسلام اگر سمجھ نہیں حضرت حنزلہ کے سمجھ اسلام سمجھ نہیں آل یاسر کے سمجھ اسلام سمجھ نہیں خبیب تے خباب کے سمجھ نہیں پتہ اسلام ارڑیک اور میں گال شروع کرنا پہ بغیر تمہید دے اللہ تعالیٰ نے قرآن کریم دے اندر فرمائے مکہ دی زمین دے اسلام جا کوئی نہ آئی لوگیں کو میرے دین دا پتہ کوئی نہ اسلام دا پتہ کوئی نہ درندگی دی طرح جانوریں دی طرح حیوانیں دی طرح زندگی پہ گزریں دے آنا کھندے میڈا پیانا رزق میں عطا کریں نامی جڑا لباس پہنے آنو میں عطا کریں نامی لیکن ودہی میں ہونے آنے جی میں جانور ودے ہومن حیوان ودے ہومن درندے ودے ہومن اپنے پرائے دی پہچان کہنا آئی دھی بین دی سیان کہنا آئی اللہ فرمے دے توڑی پہچان تے دور دی گالے مکے آجیں کو میں رب دی پہچان بھی کہنا آئی کھویندہ میں آن پیویندہ میں آن روچہ میں کھویندہ لیکن مکے چرائے کہ اے جدی بے قدری کریں دیان کہ میں اللہ کریم دی ذات کوئی نہ سنیان دیان میرے گھر عزت والے بیت اللہ دے اندر آکے جڑے ویلے طواف کریں نا اپنے جسم دے کپڑے لہا سٹیں دیان ننگے تھی کہ بیت اللہ دا طواف کریں دیان بڑے بے قدرے آن اللہ سے گلہ پیا کریں دے اللہ دے بڑے بے قدرے آن مکے آلے بڑے بے قدرے آن ہاکے بھندہ متھا میرے گو ٹکاویں نا لیکن میرے گو کہنا جھک دے آن لات منات عزا حبل ودے ودے ولیے دے پوت بنا کے شکلاں بنا کے انہاں دے سامنے اپنے سجدے کریں دے آن تے متھے جھکیں دے آن اللہ فرمے دے بڑے بے قدرے آن مکے آلے عرب بیچ میں اللہ دی قدر کہنا آئی عرب بیچ
اما دی قدر کہنا آئی اور پچ بٹھڑے ابے دی قدر کہنا آئی اللہ پاک کا کیا تھیندا اللہ کریم نے فرمائے بکری دیواں ڈاچی دیواں جانور دیواں دمبے دیواں سارے جانور جا کے غیراں دے نام تے من ذبح کرنے آن میں کو راضی کرن واسطے میرے نام تے جانور ذبح نہ کرنے آن انجے کندے تے بھیڑے حالاتن انجے زیادتی والے مکے دے حالاتن اگر انہاں دے گھر دھی جم پویا توجہ میری طرف اگر بیٹی جم پویا پہلے تے جمن نہ دینے آن جے جم بھی پویا تے کو زندہ دفن کرنے آن زمین چا کھڈا چا مارے نا تے انہیں دفن چا کرنے آن اللہ فرمے دے کہیں دے گھر دھی جم پویا انہاں دا بتھاڑ سوجویں دا انہاں دے چہرے تے کالی مس چھاویں دی آئی رب دا قرآن اپنی طرفوں بات نمی پیا کریں دا اللہ فرمے دے وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ يَتَوَارَى من القوم اللہ کریم فرمے دے جڑے قریشی دے گھر جڑے ہاشمی دے گھر جڑے خان دے گھر جڑے نواب دے گھر جڑے سردار دے گھر بیٹی جم پویا وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنْثَى جڑے ویلے چھویر جا پویا دھی جا پویا اللہ پاک کا کیا تھیندا اللہ فرمے دے ظل وجهه مسودًا وهو كظيم انہاں دے چہرے تے مس چھاویں دی آئی انہاں دے منہ بتھاڑ سوجویں دے ان یتوارا من القوم جڑے ویلے اپنی قوم تے وسطی دے وچوں نکلے نا اپنا منہ تے چہرہ لکا تے چھپا کے نکل دے ان جڑے ویلے دھی جم پویا تے اپنی دھی کو زندہ دفن کرنے دے ان اتنا تک بھی لکھنا جے لکھے کہ جڑے ویلے بیوی دے حمل دا وقت آویا جڑے ویلے بچے دی پیدائش دا وقت آویا اے عرب والے لوگ کیا کرنے آن اپنی بیوی کو کنویں دے کنارے تے گھنویں دے آن جتا کھو کھچے پیوں دے آن جتا کنویں بنے پیوں میں نا اپنی عورت کو کنویں دے نال بلہن دے آن دے آن جو بچہ جا گئے اگر پتروں میں آ تے او کو چاند دے آن اگر بیٹی جاوے آتے ہتھا نال پکڑ کے کنویں دے اندر پا دے آن اللہ فرمے دے ظاہر الفساد فی البر والبحر بما کسبت ظلمہ وڈی زیادتی آئی بے غیرتی آم آئی بے حیائی آم آئی عدالتہ نہ کہنا ہر پاس ظلمی ظلمہ لوگ اپنے دھیری بھینی دے نال چنگایا نہ کرنے آن اللہ فرمے دے مذہب بھیجے میں جیدہ نہ اسلام ہے جیدہ نہ دین ہے جڑا سلامتی دا مذہب ہے ایک کیڑا مذہب ہے جڑا حیاء دا مذہب ہے اسلام کیڑا مذہب ہے جڑا امن دا مذہب ہے اسلام کیڑا مذہب ہے جڑا دین دا مذہب ہے اسلام کیڑا مذہب ہے جڑا عزت دا مذہب ہے اللہ فرمے دے اسلام دے آمن کے پہلے تھی بھین دی سنیان کہنا آئی جڑے ویلے اسلام ہے بے پردہ کو پردہ دی عزت میں لگئی ہے جڑے ویلے اسلام ہے بے حیاء کو حیاء دی نعمت میں لگئی ہے جڑے ویلے اسلام ہے بے قدریں کو قدر دی نعمت میں لگئی ہے اللہ فرمے دے اسلام نے بیٹی دا بڑا مقام بڑھے توجہ ہے نہ آیا ہا اسلام نہ آیا ہا اسلام بیٹی وڈی رحمت ہوندی وڈی نعمت ہوندی میں تکو دلائل دے سا تیرا ایمان تازہ انشاءاللہ تھی اسلام آج تک ان مسئلہ سمجھا کے اٹھانے تاکہ دھی بیٹی جاوے کریں ساڑا روح نہ تبدیل تھی وے اللہ دی قسم جا کے آنا میں اگر یہ حقہ حدیث پاک سنا کے بات مقامہ چاہ حق ادا کر دیتا میں اپنے ہی موجودہ نبی سی فرمائے جن دے گھر دھی جمے سمجھو اللہ دی رحمت دا بوہا کھول گئے گال مک گئی ہے جن دے گھر بیٹی جائیے سمجھو اللہ دی رحمت دے دروازے کھول گئے
امام احمد بن حنبل رحمہ اللہ دا بیٹا جندا نا صالح ہے فرمیندے کہ میں کو اللہ نے 7 بھینی دی چن میرے ابے دے گھر 7 بیٹیاں پیدا تھیں ہر بیٹی دی پیدائش تے میرا ابا 2 نفلی پڑھ کے شکر بھی ادا کریندا تے خوش بھی بنا لوگ پوچھتے ہیں امام صاحب بیٹی جائی پئی ہے شکر ادا کرندے ہو امام صاحب آتے ہیں لوگو اے اللہ جے کو بیٹی دیندے ہوں دے ہوتے اللہ راضی تھی وان دا ارادہ رکھ دے اکثر اللہ دے نبی دھیری دے باپ ان پتریں دے باپ نہ لوت نبی جا ساریاں دھیریاں پوتر کہنا ہا شعیب نبی جا ساریاں بیٹیاں بیٹا کہنا ہا میرے تیرے پیغمبر جندا سا کلمہ پڑھے سے جڑا آمنہ دا لال ہے عبداللہ دا بیٹا ہے وَسُحَا دے چہرے والا ہے وَالْلَيْلِ دیاں زلفاں والا ہے قَدْ نَرَا تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ دی پیشانی والا ہے سبحان الذی اسرا دی سیر والا ہے الم نشرح لک صدرک دے سینے والا ہے جڑا ساری کائنات تو سوہنا بھی ہے اجمل بھی ہے اکمل بھی ہے ارحم بھی ہے اکرم بھی ہے جیدے نال دا مائی نے لال تے سونا جمایا نہیں اللہ پاک نے تیرے میرے پیروں مرشد کو بھی پوتر نہیں دیتے دھیریاں تاری چن پوتر جائے تے بچپنے جی فوت تھی گئے امام سے فرمینے ہونے نبی اکثر دھیری دے باپ ہونے کیا خیال ہے یعقوب بن سختیان آدن میرے گھر بیٹی جائیے میں ذرا تھوڑا جیاں لکھی تھیاں امام صاحب کو میں نام ملدام امام صاحب میں کوئی خبر سنے نہیں گھبرانا اے ابا یوسف گھبرانا بیٹیاں اکثر نبی ہیں دیاں ہوں جہاں میں تکڑا تھی میں نام بی بیٹی جائیے حتیٰ کہ یعقوب بن سختیان آدن اللہ نے بکو مسلسل 7 بیٹیاں دیچن جتنا تکلیف تھی وے ہاں امام صاحب کو من ملدام او میں کوئی حوالہ دینے آن کے بیٹیاں اکثر نبی ہیں جہاں میرا ایمان ود بیٹی دی اسلام اچ بڑی عظمت ہے اڑے ذرا میں تک ہونے دسنا یہ قرآن پاک ہے اللہ پاک نے دھیری دا بھی ذکر کیتے پتریں دا بھی اللہ نے ذکر کیتے میں آیت پڑھدا تو ایمان تازہ کر تے ایک نقطہ دسنا اللہ تعالی نے قرآن کریم میں فرمایا للہ ملک السماوات والارض قرآن سننا چاہتے ہو للہ ملک السماوات والارض مانا کیا ہے اللہ فرمائے دے ملک السماوات آسمان دی بادشاہی والارض تے زمین دی بادشاہی للہ اللہ دے اختیار ہے سارے اختیار ہے زمین دی بادشاہی اللہ دے اختیار ہے آسمان دی بادشاہی اللہ دے اختیار ہے اگلے جملے سنی ذرا اللہ کریم نے فرمائے یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور ویزوجہم ذکرانا ویجعل من یشاء عقیما اچھی آنکھوں سبحان اللہ ہن ترجمہ کرے ساں ایک نقطہ دے ساں تے بیٹی دی عظمت سمجھے ساں قرآن دی آیت پڑھ کے اللہ فرمیندے پہلے ڈشس آسماناں دی زمیناں دی حکومت بادشاہی وڈے پا چودرا کہندے ہاتھے جے بولو اگو اللہ نے فرمایا یخلق ما یشاء کلاس ہی وے کلاس جنی توجہ سی اللہ کو ضرور قرآن دا مزہ دے یخلق ما یشاء اللہ فرمیندے جے حکومت ہوندی ہے تے اون دی مرضی جو پیدا کرے اون دی مرضی جو پیدا کرے ہن اللہ ابتدا پیا کریں دے بچیں دا نام پیا گھندے اللہ بچیں دا نام پیا گھندے حق بندا پہلے اللہ پتریں دا ذکر کریا پتر دی وڈی شان ہوندی ہے پتراں تے وجیاں خوشاں مننے ہیں اللہ ہی تھا پہلے پتریں دا نام گھنیا رب دی قسم جا کے آدوں علماء گوائن اللہ نے ہی تھا پہلے پتریں دا نام نہیں گھدا پہلے دھیری دا نام گھدے اللہ فرمے دے یہب لمن یشاء اناثا
اللہ دی مرضی اللہ جے کو دھیری عطا کرے اللہ دی مرضی اللہ جے کو دھیری عطا کرے پہلے اللہ نے دھیری دا ذکر کیتے کائنات جن کو اللہ سمجھاون چاہندے کہ پہلے دھیری دا ذکر کیتے دھی رحمت ہوندی ہے اللہ نے پہلے بیٹی دا ذکر کیتے تے ایتھاں ایک لفظ دے من چاہنا اللہ فرمیندے یا ہابو یا ہابو یا ہابو اللہ ہبا کرے تے جے کو کرے تے دھیری دی صورت چکرے ہبا دا معنی کیا ہوندے میرے ایک ذرا یہ میرے ہاتھ دے اندر گلدستہ ہے میں اگر کہیں تواڈے وچوں بزرگ کو آکھاں جو ہے میری طرفوں تحفہ آئی ہوئی ہے میری طرفوں ہدیہ آئی ہوئی کو ہبا دیراندن اے اج دے بعد تیڈا ہے میں تے کو تحفہ پیا دینا اللہ فرمیندے میں جڑا کہیں اپنے بندے کو تحفہ دیون دا ارادہ کراں میں اللہ دے گھر دھیری پیدا کرنے نا میں اللہ دے گھر بیٹیاں پیدا کرنے نا یا بولے میں یشاء اناسا اللہ کریم نے فرمائے اے دھیری میری طرفوں تحفہ انوے یاد رکھائے نوجوانوں جڑا دھی دے جمن تے بتھاڑ سجاوے سمجھو اللہ دے تحفے کو ضائع پیا کریں دے جڑا دھیری دے جمن تے دل سوڑا کرے وہ سمجھو اللہ تعالیٰ دے تحفے کو قبول نہیں پیا کریں دا اللہ فرمائے دے تحفہ میں جڑے ویلے جڑے بندے کو عطا کراں اللہ نے پہلے دھیری دا ذکر کیتے اللہ نے پتریں دا ذکر کیتے وَيَحْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ اللہ فرمیندے پتر دیواں میری مرضی دھیری دیواں میری مرضی اللہ کریم نے فرمائے وَيُزَوِّجُهُمْ ذُكْرَانًا میری مرضی میں رزدی ملدی بارش پا دیواں دھیری بھی دیواں تے پتر دیواں وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ حَكِيمًا میری مرضی میں بے اولاد کر کے مار دیواں اولاداں دیوان والا بولو کون ہے اچھی بولو دھیری دیوان والا کون چاندنی پہلے ایک ویڈیو کلپ میں ڈیٹھے امید ہے تو سہیں ڈیٹھا ہو سی فیس بک دا دورے دھی جو جائیے نا دھی وہ شاپ پر پا کے لفافے جو ولیٹ کے گاندہ لے ٹکرے ساٹا لوگ ہی میں گزرتے پہن تو رومن دی آواز آئیے تو کچھ چاہتے نے تو کجھنے وہ بچی ہے تیرے میرے اس مکے دے جہلیں کوئی فرق تو نہ رہا وہ کھوئے ساٹن دے نا سا کوڑا دانے ساٹا ہے وہ زمین دا کھڑا مار کے دفن کرن دے اسا گئے ڈاکٹر سے لیڈی ڈاکٹر کو فیس دے کے ماں دے پیٹے چی دھی مروا دیتی سے جی میں او دھیری دے قاتل نہیں میں ایسا ہی دھیری دے قاتل ہیں تو زمین تے رہ کے مسلمان امت جڑے بلے انہاں دیانیوں انہاں دھیری دیا قتل شروع کر دے وے اللہ دے توفے کو قتل کرنا شروع کرے ایسی جگہ تے اللہ زمینہ ہلیں دے ایسی جگہ تے اللہ زلزلے پیدا کریں دے ایسی جگہ تے اللہ سورج گرہن کریں دے ایسی جگہ تے اللہ قتل و غارت بازار زیادہ کریں دے ایسی جگہ تے اللہ آپس دی کھاپت پیدا کریں دے اور لوگوں دھیری اللہ دا توفہ ان میں قبول کیتا کرو اللہ رحمت دے دروازے کھول دے نہیں سمجھن دی کہیں دے خلاف تو نہیں بیٹھا دے اللہ دا فضل ہے مکو اللہ نے بیٹیاں بھی دیچن تو بیٹے بھی دیچن بیٹی رحمت ہوندی ہے جن دے گھر بیٹی جاوے کیا بات ہے توجہ ہے انشاءاللہ کرے سو توجہ ہن دیکھ ذرا اسلام آ گئے میرے نبی پاک کیا پہ فرمایا ہن میں چاند حدیثاں تک سننا ایمان تازہ کر نال تے گال سننا نبی کریم علیہ السلام نے فرمایا مسلم شریف دی حدیث ہے آپ نے فرمایا ان اللہ حرما اللہ نے حرام کیتے توالے ہوتے او مسلمانوں توالے ہوتے اللہ سے حرام کیتے کیا علیکم توالے ہوتے کیا حقوق الامہات اپنے ماں دی نافرمانی نہیں کرنی ماں دی نافرمانی حرام ہے توالے ہوتے ماں دی نافرمانی جویں شراب پیون حرام ہے میں اماں دا آکھن نہ منن بھی حرام ہے مننے کیا خیال ہے اللہ فرمیندے نماز کھڑے ہو وہ نماز پڑھ دے کھڑے ہو وہ تاری اماں تو کو آواز دے وے اے نماز میڈی کھڑے پڑھ دے ہو نماز چھوڑنی پوے چھوڑ دیوائے پر اماں دی نافرمانی نہ کرائے یہ پہلی گال ہی ہے یاد رکھائے مسئلہ سارے
ماما دی قدر کی کرو. یہ پہلا مسئلہ. اللہ دے پاک نبی فرمایا اللہ نے تواڈے اوتے ماما دی نافرمانی حرام کیتی ہے. اگلے لفظ تے نبی پاک نے فرمایا اللہ نے تواڈے اوتے ووعد البنات ووعد البنات اللہ نے تواڈے اوتے دھیری تے بیٹے کو زندہ درگور کرنا اللہ نے حرام کیتے. میرے نبی کریم دا صحابی تحیہ قلبی آیا بیٹھے ادے اللہ دے پاک پیغمبر میرے کی نے بیٹی ایک نیواری میں زندہ دفن ہو گئی ہے. دسو تو صحیح اللہ کریم میں کو معاف کرے سی یا کہنا کرے سی توجہ طلب بات. امام کائنات نے فرمایا کہ میں زندہ دفن کی دی آئی. اللہ دے پاک نبی جہالت دا زمانہ آئی اسلام دی سمجھ کہنا آئی ایمان دا پتہ گوئنا آئی. میرے گھر بیٹی جائیے لوگ میرے کتانے مارن لگیں آکھن لگیں بغیرت باپ پیاویں دے اجاں تک بیٹی کو زندہ دفن دے سکی تھا. میری بیٹی ویڑے چ کھیڑ دی ودی آئی درک دی ودی آئی بھج دی ودی آئی بیٹی پیار کرنے دی ودی آئی. اللہ دے نبی میں بیٹی دا پیار تے لاڈ دیکھیں میرا دل نہ دا میں اپنی بیٹی کو زندہ دفن کراں. لکائی رہ گیاں چھپائی رہ گیاں لیکن دنیا تانے مرے دی رہ گئی ہے. آخر کار میرے کے برداشت نہیں تھیا. اللہ دے نبی میں اپنی بیٹی کو تیار چا کرائے ارادہ کی تم جنگل بر بیابان جگھن وینا اور ون کے زمین دے اندر کھڈا مار کے دفن کر دینا. چنانچہ اللہ دے نبی بیٹی تیار ہو گئی ہے تے ایویں تیار نہ تھیندی آئی لیا دتے میں بہانہ بنائے میں تے کو سیر کراون واسطے نے ون دا ارادہ ہے. میری بیٹی جلدی نال تیار تھئی ہے. تیار ہون دے بعد میں اوندا ہاتھ پکڑے کہیں اپنے موڈے تے رکھیم تاکہ اپنی بیٹی کو زندہ دفن کراواں. یا رسول اللہ میرا ضمیر میں کو ملام کریندا رہ گئے لیکن ایڈو بیٹی دیاں پیاریاں تے تتلیاں باتاں بھی میں سندا رہ گیاں. اللہ دے نبی دل تے نہ دا لیکن جہالت دا زمانہ لوگاں دے تانے دا دورہ میں اپنی بیٹی دا ہاتھ پکڑ کے جنگل روک کر کے پیا وینا. اگو بیٹی پیار بھرے انداز نال تے محبت بھرے لبو لہجے نال دی ودی ہے. ابا جی کیڑی جگہ دا ارادہ ہے ابا جی کیڑی جگہ دا ارادہ ہے اج کیڑی شے گھن کے دیون دا ارادہ ہے ابا جی اج کیڑی شے دیون دا ارادہ ہے. ایک گال کرنا گوارا نہ تھیندی آئی میرا دل بڑا اداس آ. ابا جی سن کے میرا دل بڑا غمگین آ. اللہ دے نبی چنانچہ جنگل دا علاقہ آ گئے میں زمین دا کھڈا مارے میں اپنی بیٹی کو نال چا کھڑائیں کھڈا مریندا کھڑا مٹی سٹیندا کھڑا ہوا دا جھولا تے جھونکا ہے مٹی میرے چہرے تے آ پئی ہے. اے بیٹی میری دوڑ کے آئی ہے. بیٹیاں کو نہ ستایا کرو ماں باپ دا دکھ کرے بیٹیاں برداشت نہیں کرے جا. ماں باپ تے تکلیف آوے کرے دھیری تے بیٹیاں برداشت نہیں کرے جا. اے پتر دا پتھر دل ہے ابے دا رومن برداشت کرے سی. اے بیٹے دی جرت ہے اے اپنی اماں دا پوچھن تے دوپٹا نہ ہومن برداشت کرے سی. ماں تڑپے بیٹی برداشت کرے اے جا کرے تاریخ چی نہیں آیا. ابا تڑپے تے بیٹی برداشت کرے اے جا کرے تاریخ چی نہیں آیا. جلدی نال توڑ کے کپڑا اپنا چا کر کے آ کے میرے منہ دی مٹی صاف کریں دی رہ گئی ہے. کیا پتہ ہی کملی کو کے کھڈا میرے واسطے قبر بیا بن دے. اے اپنے اماں دی مٹی اپنے ابے دی مٹی صاف پہ کریں دی ہے. اللہ دے نبی میرا دل پتھر دل بن چکا میرا ضمیر میں کو ملام تا کریں دا رہ گئے. آخر کار کھڈا لگ گئے میں اپنی بیٹی کو کھڈے چ دفن چا کیتے اون کھڈے چ دفن کیتا ہاں اسا ماں دے پیٹ چ دفن کر دیتی ہے. اون کھڈے چ دفن کیتا ہاں اسا پٹواریوں کو پیسے دے کے اپنی بیٹی کو مردہ لکھا کے دفن کر دیتے سے انہیں کھڈے چ دفن کیتا ہاں اسا اپنے بیٹیاں دے حق دیوان دے چکر چ اپنے بیٹیاں کو مردہ لکھا دیتے سے. اون معاشرے تیرے میرے معاشرے کیا فرق ریا. اللہ دے پاک نبی میں اپنی بیٹی کو کھڈے چ کھڑا کر دیتے میں اللہ دے پاک نبی میں مٹی سٹنا شروع کر دیتی ہے. اے حال بیٹھا لیندے میرے نبی رحمت دے اکھاں میں جو آنسو آ گئے. صحابہ دن بس کرو یارا دیتا نے پیا نبی کریم دی طبیعت بڑی خراب ہو گئی ہے. اللہ دے نبی دے آنسو چولا پوس گئے داڑھی پوس گئی ہے. حیا کر بس کر. اللہ دے نبی فرمائیں کچھ نہ کھو ایک درد بری کہانی سناون میں محمد دا دل بڑا نرم پیا تھی
تھیں دے اللہ دے نبی مٹی سٹنا شروع کی تھی ہاتھ بد کے آدھیے ابا جی کدائیں زنائیے جو تیرے کے کہیں شاید سوال نہ کرے سو ابا جی میں کو کھڑے دے اندر دفن نہ کرو کدھیں جنگل جو چھوڑاؤ میں کو بھی دنیا تے بھی قوم دے لوگ چاہے سن ابا جی میں کو زندہ دفن نہ کرو اللہ فرمے دے آسمان نہ تے نظارے دے دے رہ گئے ہیں اے جی درندگی آئی اے جی حیوان کی آئی اے جی جانور پن دنیا کائنات جران دے آن اپنے دھیری کو زندہ دفن کرنے دے آن آخرکار مٹی پا لیتی ہم اے بچیا جی بابا جی جنا روز معاشر حاضری ہو سی ابا جی یاد کرو نی جنا نفس و نفسی دا عالم ہونے میں اپنا ہاتھ تیرے گربان جو پاکے تکو اللہ دی عدالت جو گھیل کے ودیو سو اللہ کریم کو آساں اللہ سیاں پوچھ میں کو کیوں جیندہ دفن کی تاسی اللہ دا قرآن ہے آخری سپارہ ہے اللہ کریم فرمینے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ زمبن قتلا انہا مانا کیا بڑھ دے اللہ فرمے دے قیامت لڑی اللہ سائے تیری کو اپنے سامنے کھڑا کرے سی اللہ پوچھ سی دساؤ توڑا ابا توڑی زمین کیوں کھا گیا بے ائیے زمبن قتلت میں تکو اپنے انداز ترجمہ بیا سنے لوں اللہ پوچھ سی دسا تکو اپنے چاٹاں کیوں ماریان بے ائیے زمبن قتلت اے بیٹی دسا تیرا کیا قصورا اپنے تیرے نام زیادتیاں کیوں کی چان خدا را اسلام کو سمجھو اے دھی بیٹی اللہ دا توفہ آئی ہوئے اے دھی بیٹی اللہ دی رحمت دا ذریعہ آئی ہوئے اسلام اس بڑا مقام ہے اللہ نے ہی واسطے میرے نبی پاک کو بیٹیاں عطا فرمائیں وڈی بیٹی دا نام ہے بی بی زینب دوجی بیٹی دا نام ہے بی بی رقیہ تریجی بیٹی دا نام ہے بی بی ام کلثوم تے چوتھی بیٹی دا نام ہے جناب فاطمہ الزہرا اچھی آنکھو ایک کہیں بیچین چیرڑے قدر کہیں بیچین نعمان بن بشیر آدھے نعمان بن بشیر میرے ابے میں کوئی ایک ہدیہ دیوان دا ارادہ کیتے میری اممہ زد کر گئی ہدیہ نعمان کو دے نہیں تے نبی سونے کو گواہ بڑا سمجھیوں مار کے حضرت نعمان حضرت ابا میں کو گھدی گئے نبی سہیں کرو تے آکے صلی اللہ علیہ نبی میں اپنے پوتر کو توفہ دیوان چاہنا بسال میری آدھیے نبی کو گواہ بنا میں تو کو گواہ بنا من چاہنا تے اپنے پوتر نعمان کو توفہ میرے نبی فرمائے اے داساں اے توفہ صرف نعمان کو دینا پہیں ابھی اولاد کوئی دینا پہیں کہیں کو کہیں بھی دینا پیا صرف نعمان کو دینا پیا نبی سے فرمائے فَاتَّقُوا اللَّهَ وَعْدِلُوا بَيْنَ اولادکم خدا دا خوف کر انصاف کر اولاد دے درمیان جھوٹ تے تے ظلم تے میں نبی گواہ نہیں بڑھدا تو آگو کیسے سمجھ آئیے اے آکیس کریندہ میری ڈھیر ہے نا تو ہوں ذرا ایکو ڈھیر پیا دینا اے آکیس میری کریندہ ڈھیر ہے یاد رکھائے مسئلہ جیندیں بندہ اپنی اولاد جائیداد تقسیم نہیں کر سکتا مسلک بریلوی دا ہوئے مسلک دیوبندی دا ہوئے مسلک شیعہ دا ہوئے مسلک اہل الحدیث دا ہوئے جیڑی جماعت مذہب دے لوگ بیٹھے ہو کہیں مسلک جائز نہیں کہ بندہ جیندیں اولاد کو ایک قطرہ دے وے وراثت ہوندی مرن دے بعد ہے جیندیں کو وراثت آدھے ہی نہیں پترن کو دے چھوڑی ہے دھیری کو معروم کر چھوڑے سی ایک کو دے چھوڑے سی بے کو نسی دیتا اولاد درمیان انصاف کرنا بندے جیندے نہیں دے سکتا ہاں شریعت عدیت دے ہو اجازت ہے یہ 5 مرلے بندے پتر کو دے دے پہو تو ساریاں کو 5 دے ہو بھامیں دھیری ہم تو بھامیں بولو کریں دے رہنے ہوئی این کریں دے رہنے ہوئی انصاف کی تکر اولاد ہے اسلام ہے عورت دی بڑی حیثیت ہے بیٹی دا بولو میں بات مکینا پہ انشاءاللہ قریب ہے نبی کریم علیہ السلام کو اللہ نے کتنا بیٹیاں دی بولو کتنا حضرت سعد بن نبی وقاص حضرت سعد بن نبی وقاص فتح مکہ دے موقع تے بیمار تھے کون حضرت سعد فتح مکہ دے موقع آکے نے اللہ دے نبی زندگی وفا کرے نہ کرے میری ٹوٹل اولاد جو ہکا دھی ہے بیٹی ہے
سنی ذرا مسئلہ اللہ دے نبی جے اجازت ہوئے تے میں تریہائی اپنی جائیداد دی صدقہ کر دے سمجھتے بیٹھے ہو نبی پاک نے فرمایا نہیں اولاد جو کون ہے ایک بولو بیٹی تریہائی صدقہ کر دے ایک کی صدرے بیٹی کو نبی سی فرمایا نہیں اللہ دے نبی ادھی جائیداد فرمایا نہیں اچھا اللہ دے نبی تری جائی سا سولو صدقہ کرم تراہی سے بیٹی دے ایک کیسا صدقہ نبی پاک نے فرمائے چلو ایک کیسا کر سکتے ہیں جے اتنا بھی نہ کریں تو بہتر ہے کہ نبی سی ول کیوں بیٹھے رکیں گن جو پیچھو ورسے دی کون ہے ورسے کون دی بیٹی دی وجہ تو نبی سی روکے حضرات امام کائنات نبی کریم علیہ السلام دیاں بھی بیویان توجہ کریں ذرا بات انصاف کیتا کر اپنی اولاد دے درمیان اللہ پاک نے جڑے ویلے جائیداد دی تقسیم کرن دا حکم فرمائے اے اللہ دا قرآن وی اللہ فرمائے دے یوسیکم اللہ فی اولادکم اللہ تو آکو تاری اولاد دے بارے وسیعت پیا کریں دے باپ دی وسیعت کو جی میں پتر پورا کریں دے خامن دی وسیعت کو بیوی پورا کریں دیئے جی میں اللہ دی وسیعت کو اللہ دے بندے پورا کریں دے یا اللہ کیڑی وسیعت ہے اللہ فرمائے مثل حظ الانثیین اللہ پاک فرمے دے وصیت جی میں پتریں کو حصہ دے ہونے جی میں دھیریں کو بھی حصہ دے ہونے پیار کیتا کر بیٹھیں دے نال اگلا ایک نقطہ تک کو سمجھاون چاہنا رب دا قرآن ہے اللہ فرمے دے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا اچھی آگ سبحان اللہ مسلمانوں در این آیت کا ترجمہ سنا ہے ایرڑی کھائے اتنا لفظ کیڑا ہے تے میں تک انہیں کھیڑا کرنا چاہنا اللہ فرمائے دے المالو مانا مال مانا کیا ہے جائیداد اگو اللہ فرمائے دے والبنون اور بیٹے اتنا بیٹی کہیں نہیں شامل اور بولو المالو والبنون یہ نہیں ہے کیا اللہ نے المالو والاولادو نہیں المالو والبنین نہیں المالو والبناتو نہیں اتنا دھیری دا ذکر کہیں نہیں اللہ فرمائے دے المالو والبنون اے توڑا مال تے توڑے پتر زینت الحیات دنیا اے توڑے جیندے تک توڑے نالن اپو آکیم ہیوی میں اے توڑا مال تے توڑے پتر اللہ دی قسم جا کے آدھا قرآن پاک دی آیات اللہ فرمائے دے توڑا مال تے توڑے پتر توڑے جیندے تک توڑے نالن اے دنیا دی زندگی دی زینتن جے تک جیندے ہی وے اگو پیچھو بھی تھی سن تے پھل بھل بھی کرے سن کون مال تے توڑے پتر اگو اللہ فرمائے دے والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا اگو اللہ کریم نے فرمائے اگو جڑے توڑے باقی بچن والے اعمال ہیں یا جڑیاں چنگایاں تساں باقی چھوڑین اے بہتر بھی ہیں تے ثواب بھی تو کوئی نے چنگائیں دی وجہ تو مل سی تے امید تے اعتبار نال بھی بہتر ہیں امام دا نام ہے امام عبید بن عمیر این آیت کریمہ دی تفسیر جب مسئلہ پہ لکھ دن یار یاد رکھا ہے امام عبید بن عمیر لکھ دن اتھا پتریں دا ذکر ہے انہیں پتریں کو لو وفا دی امید نہیں اگو جڑا لفظ اللہ نے بولے والباقیات الصالحات حضرت امام عبید بن عمیر آدن باقیات صالحات کو لو مراد بندے جان دھیری ہیں باقیات صالحات کو لو مراد مسلمان دیاں بیچین یعنی پتر بھی جیون تک ہیں مال بھی جیون تک ہے لیکن دھیری جڑین اللہ دے پاک پیغمبر نے بھی مسئلہ سمجھا ہے جڑا بندہ من آلہ جاریتین
نے میرا امتی اگر دو دھیری دی پرورش چا کرے انہاں کو ادب چا سکھاوے انہاں کو دین چا سکھاوے انہاں دی شادی کر دے وے فرمایا جنت جئی میں میرے کٹھے کھڑا ہو سی جی میں دو انگلی کچھن زمہ اصابیا ہو میرے نبی پاک نے انگلیاں کچھاں کی چن میرا ہمسایا ہو سی بے مقام تے امام کائنات نے فرمائے اللہ جے کو ترائے بیچاں دے وے تے ترائے بیچاں دی جڑا تربیت چا کرے اللہ کریم بیچاں دی تربیت تے ادب دے بدلے چ ادخلہ اللہ الجنہ اللہ کو اپنی جنت دے اندر داخل کر دے سی یعنی بیچیں دی تربیت کرے سو تے ثواب لبسے وے اگر پتریں دی تربیت کرے سو تے جیون تک مل سنوے اللہ نے قرآن چے مسئلہ سمجھا دیتے جی میں اپنے پتران دو توجہ کریں دے ہو انہیں اپنے دھیری تے بیچیں دو توجہ کرو تو آڈی جنت دے داخل دا بھی ذریعہ تے ثواب دا بھی ذریعہ کریں دے رہا سو خدمت بولو یار ایک بیا مقام دسا قرآن دا سننا جاندے ہو تھکت نہیں ہے بیٹھے اللہ سی فرمائے دے یوم قرآن بھی اللہ دی قسم ہے دل دے قرآن پڑھا اللہ نے قرآن دی توفیق دیتی ہے میں کہیں مسلک دے خلاف گال کراں تے تساں اٹھی کے اندر کو اٹھا سکدے میرا حق ہے میں قرآن سناواں نبی پاک کا سچا فرمان سناواں حق دی گال سمجھاواں قرآن دی آیات ترجمہ تساں کرنے اللہ فرمائے دے یوم لا ینفع مال ولا بنون سنی ذرا اللہ فرمائے دے قیامت لڑی نہ تو اکو مال نے نفع دیونے تے نہ تو اکو پتریں اتنا دھیری شامل کہیں نہیں بنون عربی اکثر تساں جان دے سو بنون کہہ کو بن بنون بیٹا مال نے تو اکو نفع نہیں دیونا کتا لکھیا کھڑے رب دا قرآن ہے تے اللہ دے پتریں بھی تو اکو نفع تے دھیری نفع بولو دھی کو پالے وے پرورش کیتی وے رخصتی کر دیتی وے نبی سی فرمائے دے جنت وچ میرے کٹھے کھڑے ہو ہیں پتر جڑے نفع کہنا دے سن آخری بات ہے نہیں یار ذرا توجہ کر اللہ دی قسم ہے اولاد دا بڑا مقام ہے اولاد دی بڑی حیثیت ہے حضرت جابر بن عبداللہ گال ہی بڑا زیادہ ہیں لیکن میں مختصر پیا کرنا جابر بن عبداللہ توجہ کریں جنگ احد شروع تھی من کے ہے کہیں پہلے جابر بن عبداللہ دن میرے ابے عبداللہ نے میں کو سجے یار کرتے گال توجہ نال نہ سنی کوئی فائدہ نہیں آدن میں کو میرے ابے نے سجے آکھن لگن پتر جابر زندگی وفا کرے نہ کرے کل احد میدان سجنے تے ہو سکدے میں شہید ہو ونیا تے میں کو یقین ہے میں شہید تھی ونجڑے اچھا ابا جی میرے ذمہ کیا کام ہے حضرت جابر آدن میں کو ابے جی فرمائے اے میرا پتر دو کام دی تے کو نصیحت کرے نا اگر میں کل احد دی جنگ شہید تھی ونیا پہلا کام ہے میرا قرضہ ادا کریں قرض مرض پیوما تے رحم کرو تے اپنے آپ تے رحم کرو قرضہ معاف کون وے ہوندا شہید کو اللہ تھی قرضہ معاف نہیں کیتا تو میں کیڑے کھیت دے مالی ہیں تے قرضے ایویں ہڑپ کر چھڑا دے او جویں کوئی ساڈے توارے پیو دا مال ہوگا خیال کیتا کر شہید تھی من دے ارادے سے واتی نصیحت کیا پیا کریں دے میرا قرضہ بولو یار میرا قرضہ تے اگلی نصیحت سنی حضرت جابر آدن میں کو ابا آکھن لگے پوتر جابر تجانوں بھیڑین تم کلہ برائی میں مطا شہید تھی ونیا میری نصیحت ہی کریں اپنے بھیڑی دا دل نہ دکھ نہیں وے سمجھ آئی اے جابر اپنے نو بھیڑی دا خیال کری حضرت جابر آدن ابا جنگ احد چل گئے لڑجیں شہید ہو گئے نو بھیڑی دا وزن میرے سر تے آ گئے میں اجا پوارا میں شادی کہنا کیتی آمی نمی کیتی لوگ آتے ہیں شادی کیوں نہ کرنا میرا دل ہی نہ آدائی وقت گزرتا رہ گئے آخر کار ایک دفعہ میں شادی کر کے دیئے اللہ دے پاک نبی نال میری ملاقات تھئی ہے اور
میرے نبی کریم نے فرمایا جابر شادی کی تھی یا کون بھی کی تھی؟ میں عرض کی تھی اللہ دے نبی کار کی تھی ہے میں. آپ نے فرمایا کنواری نال کی تھی یا بیوہ نال کی تھی؟ اللہ دے نبی بیوہ نال کی تھی ہے میں. آپ نے فرمایا جابر نوجوان نہیں کنواری نال کریں آپ بیوہ نال کیوں کی تھی؟ حضرت جابر آدن میرے اکھا میں جو آنسو آ گئے. اللہ دے نبی فرمایا روندا کیوں کھڑے؟ میں عرض کی تھی اللہ دے نبی میرا ابا میں کو نصیحت کر گیا نو بھینی دا خیال کریں نو بھینی دی تربیت میرے ذمہ آئی. میں سوچے اگر کنواری پر نیچ کے اوسوں کنواری عورت کو تجربہ نہیں ہوتا میرے بھینی دی تربیت نہ کر سکسی. میں بیوہ عورت نال شادی کر کے اپنے بھیڑی تے رحم کیتے میں اپنے ابے دی نصیحت تے عمل کیتے میں تاکہ میرے بھیڑی دی تربیت جا کرے کیونکہ بیوہ عورت تجربہ کار زیادہ ہوندی ہے. حضرات لوگ بڑا پیار کرنے ہیں اپنے دھیرے نال محبت کرنے ہیں دھیرے نال. آخری بات آئی نہیں ہاتھ بات کے آکسوں ذرا توجہ کر میرے نبی کریم دا کیا طریقہ کار ہونا میرے نبی دا کیا سلیقہ کار ہونا. جنگ بدر دے قیدی میرے نبی کریم دے کھولو ہے نا ایک بندہ آ گئے اللہ دے پاک نبی کو ہار پیا دیں دے. اللہ دے نبی فرمائے ٹیکس دیں دے آؤ جرمانہ دیں دے آؤ تے اپنے بندے چھڑویں دے بنیو. ایک بندے میں ہار آ کے دیتے میرے نبی سے ہار تے غور کیتے تے میرے نبی دے اکھا میں چوہاں سو صحابہ آدن صحیح روندے کیوں؟ آپ نے فرمایا ہار میں کو لگ دے میری دھی زینب دے کہندہ ہے میری بیٹی زینب دے. روستی دے وقت میری گھر علی حضرت خدیجہ نے اپنی بیٹی زینب کو دیتا. ایک کہیں دیتے انہیں کسی زینب دا گھر علا تو آدھا دماد تے جماترہ جنگا نا ابو العاص ہے اجا مسلمان کہیں نہیں تھیا کہہ دیں کہہ دے اون بھیجے اے رکھو تو میں کو چھوڑو. میرے نبی سے روندے بیٹھے کوئی جواب نہیں دیتا. آپ نے فرمایا صحابہ کتنا ہو سارے ذرا کٹھے تھی قربان تھی وہاں اپنے نبی جی اللہ دے رسول. آپ نے فرمایا میرا دل نہیں آتا میں زینب دا ہار رکھا جے اجازت ہوئے تھوڑی ناراضگی نہ ہوئے میں زینب دا ہار ہی بلا دے ماں تے زینب دا سرتاج ہی بلا دے. اللہ دے نبی فیصلہ کرو پچھڑ دی کیا لوڑ ہے بلا دیو. آپ نے فرمایا سدو ابو العاص کو. ابو العاص سامنے آیا بیٹھے نبی دا جماعت رائی بھی دمادی بھی او دھیری بیٹی آ لے ہو. میرے نبی روندے بیٹھنا. آپ نے فرمایا ابو العاص میں محمد پاک تیرے تے وڈا خوش ہوں. مکے چ میں شروع نبی بن کے آیا ہم سارے میں کو تکلیف دیتی ہے مکے دے کافرے وچوں لیکن تائیں میں کو تکلیف آج تک نہیں دی. میں تیرے تے راضی ہوں تے بولا آس میرا دل دے میں ہار واپس. آخری بات آئی نہیں ہے ایک اور نال سن میرا دل دے میں ہار واپس کرنے ہوں. جی اللہ دے نبی اگر واپس کر دو تو آدھی مرضی. امام کائنات نے فرمایا بولا آس میری ایک شرط ہے میرے کے لفظ نہیں میں کیا طریقے نال بولا میری ایک شرط ہے جے پوری چکریں ہار بھی واپس کی دیوان. اللہ دے نبی کیڑی شرط ہے؟ میرے نبی سی ڈکھیے نہ روندے بیٹھنا. آپ نے فرمائے 2 سال تھی گئن جداں دا مکہ چھوڑ کے آیا اپنی بیٹی زینب دا میں چہرہ کوئی نہیں ڈٹھا. ابو العاص ہار واپس کی دینا ہار کھتی وانج لیکن جو ہی مکے پہنچے میری بیٹی زینب کو مدینے روانہ کرنے میں زندگی وفا کرے نہ کرے میں زینب کو اپنے سینے نال لاواں. پیار ہے یا میرا نبی یہ میرا پیغمبر بھی دھیری دے ہاتھ کھاونا لے ہو تے روما وانا لے ہو تے دھی جمے تے منہ سجا وانا لے ہو. میری بیٹی زینب کو روانہ کر چھوڑی میں محمد کریم کو 2 سال دا عرصہ تھی گئے میں بیٹی کو نہیں ملا. حضرت ابو العاص دن ٹھیک ہے اللہ دے نبی ہار چاہ کے لگا گئے. حضرت زینب کو ون کے آدھے میں وعدہ کر کے آیا تیاری کر. انہیں دیکھو حضرت زینب کو بچے دی بھی امید حمل دے نالن سواری سے بائے کے ہی میں روانہ پہ تھی دیئے مدینہ منورہ مکے دے کافر کٹھے تھی گن زینب تے کو کہنا منجھنے سو. حضرت زینب دے سامنے آئے حضرت بی بی زینب
دے پیٹ تے پرچھا ماریا نے پیٹ زخمی تھی گئے بچہ زائے تھی گئے آکھن لگن زینب مدینے کنا ونجھڑے سو اگو بیٹی دے پیار دا عالم کیا ہے حضرت زینب دیئے زینب مردی مرد سکتی ہے پر اپنے بابے کو ملن ضرور ویسی اپنی چادر چاہتی ہے اپنے پیٹ دے زخم تے جبتی ہے سواری تے بیٹھی ہے روندی ہوئی تک دی پئیے تھے اپنے ابے دو انجھیں دا دل لکھیں دے ہو پتھر دل انسانو تک دی پئیے پیٹ زخمی تھی گئے تک دی پئیے ایڈو مدینے دا پتہ ہے حال کیا ہے میرے نبی سی سارے صحابہ کو کٹھا کر کے مدینے دے باہر آئے کھڑن آؤ میرے یار میرے نال جلو میں آج اپنی بیٹی دا استقبال جیڑے نبی دا فرشتے استقبال پہ کریں او نبی اپنی بیٹی دا استقبال پیا کریں مدینے دے باہر کھڑے ہوئے نا حضرت زینب آ گئی ہے میرے نبی کریم نے اپنے ہاتھی میں دراز چا فرمائے اللہ دے نبی فرمائے زینب میں محمد کریم تیرے واسطے کافی عرصے تو سکھدا وداؤں حضرت زینب دے اکھاں وچ آنسو آ گئے اجی ابا جی میں لائے نہیں سکدی میرے پیٹ تے زال میں پرچھا ماریا میرا بچہ بھی زائے تھی گئے امام کائنات نے آپ پیدان تے پیر مبارک رکھے آپ نے اپنے ہتھاں نال زینب کو لہا کے اپنے سینے نال لینے تے نبی کریم زارو قطار روندے رہ گئے صحابہ دن سال اللہ دے نبی کو احد میدان جتنا روندہ نہیں ڈٹھا جتنا نبی اپنی بیٹی کو سینے نال لا کے روندہ رہ گئے اللہ دے نبی کو بیٹیاں بڑا پیاریان اے بیٹی رحمت دا ذریعہ ہے اے بیٹی ادب دا ذریعہ ہے اے بیٹی اتفاق دا ذریعہ ہے اے بیٹی ادب دا ذریعہ ہے میرے نبی پاک نے سینے نال لائے آپ نے تلے چادر بچھائی ہے چادر بچھا کے اپنی بیٹی زینب کو دلانے میرے نبی فرمائے لوگو بیٹیاں زندہ دفن کریں دے آوے دیکھو میری زینب دا پیار میری خاطر اپنے پیٹ دیاں پرچھاں برداشت کر کے آئی ہے اپنے ابے دی خاطر اپنا پیٹ چاک کرا کے آئی ہے اللہ دے نبی بڑا پیار کرنے آن تے جڑے ویلے حضرت فاطمہ آویا حسنین کریمین دی اماں کون فاطمہ جنت دے عورتاں دی سردار فاطمہ کون فاطمہ حضرت علی شیر خدا دی زوجہ فاطمہ کون فاطمہ میرے نبی کریم دی بطول فاطمہ جن دے بارے نبی فرمائے انہا فاطمہ تھا بزعت منی اے فاطمہ میرے جنت دا اے فاطمہ میرے دل دا ٹکڑا ہے جڑے ویلے فاطمہ محفل جا بنیا نبی اٹھی کے استقبال کرنے قام الیہا قبلہا نبی سی متھا چم دیاں بوسا دیاں اپنی جا چھوڑ کے تھی فاطمہ کو بھی لینے جنگ بدر دے صحابہ منیا لگے حضرت عثمان ہے کہ اللہ دے نبی میرے روح دے جنگ تے جلنا آپ نے فرمایا تے کوئی اجازت نہیں میری دھی رقیہ بیمار ہے تیرے واسطے یہ ہو فیصلہ ہے تو میری بیٹی دی تیمارداری کر بیٹی واسطے عثمان کو سپیشل جنگ کے شریک نے تھیوانی تا نال کھڑائے نے تے حضرت عثمان سید رقیہ دی بڑی خدمت پہ کرنے تے رقیہ بیماری آلے بستر تے لیٹی ہوئیے بار بار حضرت عثمان پوچھ دن تیرا کیا حال ہے او لوگو رقیہ دے دل وچ بابے دا پیار آکھن لگی میری طبیعت کو چھوڑ پتہ کر باہر ون کے میرے بابے جی کو فتح تھئی ہے یا کہنا بار بار بیٹی آدھی میرے بابے جی کو فتح تھئی ہے یا کہنا حضرت عثمان آدن میں دوڑتا ہوئے آیا آ کر کے آکے میں خبر آ گئی ہے اللہ نے بدر دے میدان اس تیرے بابے کو فتح دا عزت دا درجہ اور عزت دی دستار پوائیے تے حضرت رقیہ دے اکھاں میں جو آنسو آئے تے نالی روح پرواز کر گئی نبی سی 17 میل دے فاصلے دے کھڑے ہیں آپ بدر وچوں آئے آپ تے دل تڑا پی آئی پتہ نہیں میری رقیہ دا کیا حال ہو سی جڑے ویلے مدینہ دے قریب آئے سارے لوگ میرے نبی کو ملنا آئے استقبال کریں میرے نبی دا چہرہ اداس ہے آپ سجے کھپے دے دیں آپ فرمائے سارے آ گئے ہو رقیہ تے عثمان نظر نہیں اندے اللہ دے نبی رقیہ دا کیا نسیجے آپ نے فرمائے دسو کیا مسئلہ ہے اللہ دے نبی رقیہ فوت ہو گئی ہے اللہ دی قسم چاہ کے آدھا صحابہ آدھے نسا نبی پاک دے کٹھے کھڑے آسے انہیں پتہ لگ دا جنہیں نبی دے نبیرے بچو زمین نکل گئی ہوئے اللہ دے نبی جی میں ڈھاندے ہوئے اے جڑی جرت دا پہاڑ پیغمبر نے جب
اپنی بیٹی دی وفات دی خبر سنیے امام کائنات دے اکھاں وچوں بے ساختہ آنسو تے ہنجو آ گئے اللہ دے نبی فرمایا میں کو گھر نہ دیو دسو ہے کتھا رقیہ اللہ دے نبی رقیہ قبرستان حضرت عثمان قبرستان ہے نبی سی صحابہ دے کٹھے صحابہ دے آسرے تے قبرستان آئے دے دن جو عثمان رقیہ کو دفن بھی کر چکے قبر تے مٹی بیٹھے پہنن تے روندے بیٹھن نبی سی عثمان تے کندھے تے ہاتھ رکھے فرمایا سلام عثمان میں آ گیا خیرے تے کو کیا ضرورت ہے روون دی روواں میں محمد میری بیٹی دا ٹکڑا فوت ہوئے روواں میں میرے دل دا جگر تے میرے دل دا ٹکڑا فوت ہوئے تے کو کیا ضرورت تیرے واسطے رشتے ہزاراں سخی عثمان نہیں بنو امیہ دے خاندان دا جوان نہیں لوگ تے کو رشتے دیون تے تیار ہیں حضرت عثمان نبی دے سینے نال لگ کے آدھے سونے ہو رشتے ہزاراں صحیح جڑے ویلے گزردام لوگ آدھے محمد پاک دا دماد پیاویں دے اے میں کو آج دے بعد کہیں نہیں آکھنا میرے نبی فرمائے گھبرانا عثمان تائیں میں محمد دا دل ٹھار دیتے میں اپنی بیٹی رقیہ دا نکاح تیرے نال کرینا اے بیٹی کلثوم دا جڑے ویلے سیدہ کلثوم فوت ہویاں حضرت عثمان دیاں چیخاں نہ رک جان اوے لوگوں میرے نبی کیا فرمائے لوگاں دے دھیری بھیڑی نال کھلوار نہ کیتا کرو لوگاں دیاں دھیری بھیڑی جب ساری حویلی جا منجن او ساری حویلی دا مان ہونجن او ساری حویلی دی عزت ہونجن نہ سمجھا کر یہ کہیں بے دی بیٹی ہے اے سمجھا کر نکاح دے بعد او دی بیٹی بعد چے میڈا بھرم پہلے ہے اے او دی دھی بعد چے میری عزت پہلے ہے میری حویلی دی بادشاہ پہلے ہے جب اے نظریہ رکھو ہر کہیں دی دھی بین دی عزت دا خیال کیتا کر نبی کریم علیہ السلام فرمائے عثمان بیٹیاں دے معاملے تائیں میرا دل خوش کیتا ہویا ہے کاش میں محمد دیاں 40 بیٹیاں ہو جاؤں ایک دے بعد بھی جے تک جیندہ ہمیں صرف تائیں عثمان کو دینا ہاں کیونکہ تیرا سلوک اپنے بیوے نال اتنا سونا ہے کہ میں محمد بھی راضی آسان 90% لوگ شادیاں کرنے ہیں اللہ دی قسم جا کے آدھا والوی اپنی عزت کو عزت نہیں سے سمجھتے بے دی عزت سمجھتے ہیں سلوک ایسا کرنے ہیں کہ بے دی عزت ہے گال تے تو میرے کے فارغ ہیں تو میرے کے فارغ نہیں او تیرے کے قیامت تک فارغ نہیں ہو سکتی دنیا کائنات الٹی پلٹی ہو منجے اے فلاں بندے دی بیٹی بعد ہے اے میری عزت پہلے ہے اے میری دستار پہلے ہے بڑھڑے باپ کے پچھا کر جیندے درتے جوان بیٹی سامان جا کے پہنچے اوندا کلیجہ پھٹن دے اندے لوگوں دھیری دی قدر کی تھی کرو بیٹے دی قدر کی تھی کرو دھی بھیڑ دا حیا کی تا کرو اے اللہ دی رحمت دا ذریعہ ہے اللہ دی برکت دا ذریعہ ہے اے اللہ والو عزت دا ذریعہ ہے جڑا انہاں دی پرورش کرے اللہ انہاں کو جنت محمد دا پڑوس نصیب کر دعا کرو اللہ بیٹیاں دے وے آکھو آمین زمان رک دی بھئی آئی تھا بیٹی دے وے اللہ بیٹی رحمت ہوندی ہے اللہ دی قسم بات اب ہوندی ہے چند باتاں بیٹی دی عظمت دے حوالے نال میں تمہارے سامنے کیچن ایک آخری بات کرنا جے تک کھانا پیندے پن تمہارے سامنے رکھ دن اللہ دی توحید کو سمجھو رب نال شرک نہ کیتا کرو میرے دوستو میرے بھراوو میرے بزرگوں میرے دیکھو رب نال شریک گوارا بولو زندگی کچھ دی کچھ تھی وے عبادت صرف اللہ دی کرے سوں نظر نیاز منت بھی کہندے نا دی منے سوں تے بچہ لوڑے صحت لوڑے کہندے کو ہاتھ دے سوں اللہ دے سوائے زمین تے بیا کوئی نہیں جڑا اولاداں دے سکے